صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین آپ دی جماعت و جماعت صحابہ او لوگ نے کہ جنہاں نو اللہ رب العزت نے حضور تاجدار بطحا صلی اللہ علیہ وآلہ وسلم لئی پسند فرمایا ہے۔ کریم آقا صلی اللہ علیہ وسلم دی سنگت لئی، معیت لئی، قربت لئی اور آپ دی مدد و نصرت واسطے اللہ رب العزت نے صحابہ کرام نو خود چنے آئے۔ یہ بات حقیقت ہے کہ اس احکم الحاکمین نے جدے لئی زمانہ بنایا، جس محبوب دی محبت لئی اے جہان آباد کیتا، جدوں اس سونے دے سونے یاراں دے چناؤ دا وقت آیا تے رب نے فرمایا محبوبہ اے جہان تیرے لئی میں بنایا ہے تے تیرے یاراں نو بھی تیرے لئی میں آپ پسند کراں گا۔ سونیا میں آپ چنا گا۔ او دل کیڑے دل نے، او ہستیاں کیڑیاں مبارک ہستیاں نے کہ جنہاں نو اے شرف عطا ہونا ہے، اے قسمت مقدر ملنا ہے کہ سارے جہان دے غوث قطب ابدال اوتاد مل جان، ساری کائنات دے عابدین دی عبادت ایک پاسے، میرے نبی دے صحابی دا ایک سجدہ ایک پاسے، انہاں نو اے مقام عبادت نال نہیں ملیا، روزے ذکر اذکار دی کثرت نال نہیں ملیا، وہ بڑے عابد لوگ سن، مگر انہاں نو اے رفت کسے عبادت دے صدقے نہیں ملی، انہاں نو اے شان فقط مصطفیٰ دی زیارت دے صدقے ملی۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، نعرہ غوث۔ رب ذوالجلال نے انہوں نے اپنے محبوب لئی پسند فرمایا کہ محبوبہ اے جماعت میں تیرے لئی چنی ہے، تے خدا دے چناؤ دے اندر شک نہیں، غلطی دا امکان نہیں۔ اسی کوئی شے پسند کر لئیے، کوئی سودا بازاروں لین جائیے، اسی کوئی چیز لے آئیے، او دے وچ عیب ہو سکتا ہے، نقص ہو سکتا ہے، او دے اندر کمی ہو سکتی ہے، مگر صحابہ دی جماعت و جماعت کہ جنہاں نو خدا نے آپ تولے ہے، آپ پسند فرمایا۔ رب ذوالجلال آندے میرے کلام دے اندر شک نہیں، غلطی دا امکان نہیں، فرمایا جے میرے کلام دے اندر شک نہیں تے میرے چناؤ دے اندر بھی شک نہیں، فرمایا ابو بکر دی الف تو لے کے علی دی یہ تک میرے نبی دا ہر صحابی جنتی ہے، آلہ ہے، انہاں نو میں آپ پسند فرمایا۔ اے صحابہ دی جماعت ہے۔ پھر انہاں صحابہ دے وچوں رب ذوالجلال نے 10 چنے،
عشرہ مبشرہ چنے انہاں دا چناؤ فرمایا محبوبہ انہاں نو دنیا دے اندر علل اعلان جنت دی بشارت عطا کر دے 10 چنے پھر انہاں 10 عظیم صحابہ دے وچوں فرمایا محبوبہ میں تہاڈے 4 یار چن لے نہیں اچھی سبحان اللہ 4 چنے تے محبوبہ ہن انہاں 4 دے وچوں میں ایک ابو بکر نو چنیا ہے حضرات محترم جدو کریم آقا صلی اللہ علیہ وسلم آپ نے اعلان نبوت فرمایا اور حضرت سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی لمحہ بلمحہ نال نے پھر آپ دے حکم دے نال آپ نے علل اعلان اسلام دا اظہار بھی فرما دیتا اور تبلیغ فرمائی جدی بنا تے ظالمہ نے آپ تے تشدد کیتا مگر جدو ہوش آیا تے سب تو پہلے مصطفیٰ دے خیال آیا ہے اپنے زخم اپنے درد اپنا دکھ یاد نہیں رہا یاد رہا تے محبوب دا مکھ یاد رہا ہے عرض کیتی مانو اما جان ادو تک ابو بکر نہ کچھ کھائے گا نہ پیے گا جدو تک اپنے محبوب دی دید نہ کر لوے اللہ اکبر کبیرہ عزیزان من او تکلیفاں دے دور سن آپ تاجر سن آپ دے دروازے تے اونٹاں دیاں قطاراں لگیاں رہندیاں سن مگر جدو محبوب دے دامن نے چاہے جتھے جتھے اسلام دی نو لوڑ پئیے ابو بکر نے اپنے خزانیاں دے منہ کھول چھڑے نے اپنا تن من دھن قربان کیتا ہے یار نال وفا کر کے دسیے کہ جدوں پھر لائیے تے نبھائی انج جاندی ہے جویں ابو بکر نے نبھائی ہے جویں ابو بکر نے نبھائی کسے موڑ تے بھی محبوب نو تنہا نہیں چھوڑیا محبوب ملکن